اج میں جھوک لگائی ویندا عملاں باجوں ڈیک گنو سئی دنیا تو کیا چاہی ویندا اللہ بیلی ہووی سجنو اللہ بیلی ہووی سجنو اج میں جھوک لڑائی ویندا عملاں باجوں دیکھ گنو سئی دنیا تو کیا چاہی ویندا اللہ بیلی ہووی سجنو روز قیامت ملے تھی سن سجنو ہن کر لاو نا روز قیامت ملے تھی سن سجنو ہن کر لاو نا ایک تل محضن مہلت ملسی مفتی شور مچاو نا ایک تل محضن مہلت ملسی مفتی شور مچاو نا منی ویندا حکم الہی ہر ایک تو بکلائی ویندا عملاں باجوں دیکھ گنو سئی دنیا تو کیا چاہی ویندا اللہ بیلی ہووی سجنو چھوڑی ویندا مال جگیراں لوگ بیگانے کھاسن پے چھوڑی ویندا مال جگیراں لوگ بیگانے کھاسن پے اے دنیا اے مسافر خانہ کئی ویسن کئی آسن پہ اے دنیا اے مسافر خانہ کئی ویسن کئی آسن پہ تور گئے کئی سلطان سکندر تور گئے کئی سلطان سکندر تور گئے کئی سلطان سکندر یہو کچھ میں سمجھائی ویندا عملاں باجوں دیکھ گنو سئی دنیا تو کیا چاہی ویندا اللہ بیلی ہووی سجنو عملاں باجوں کچھ نہیں چاہ گئے مالک ہن جاگیراں دے عملاں باجوں کچھ نہیں چاہ گئے مالک ہن جاگیراں دے کئی شے نال نہ چاہ گئے باجوں صرف دو غزلیراں دے کئی شے نال نہ چاہ گئے باجوں صرف دو غزلیراں دے کوئی کہیں دا یار نہیں بندا کوئی کہیں دا یار نہیں بندا سبنوں میں ازمائی ویندا عملاں باجوں دیکھ گنو سئی دنیا تو کیا چاہی ویندا اللہ بیلی ہووی سجنو غفلت دے وچ عمر گزاری ویندا ہاں پچھتیندا ہاں غفلت دے وچ عمر گزاری ویندا ہاں پچھتیندا ہاں قبر حشر دی منزل باری تہوں ویندا تڑپیندا ہاں قبر حشر دی منزل باری تہوں ویندا تڑپیندا ہاں رب رحیم غفور سنی دے رب رحیم غفور سنی دے آسیا ایک لائی ویندا عملاں باجوں دیکھ گنو سئی دنیا تو کیا چاہی ویندا اللہ میلی ہووی سجنو بعد جنازے کوئی نہیں کھڑدا ہر کوئی پیا مک لیندا ہے بعد جنازے کوئی نہیں کھڑدا ہر کوئی پیا مک لیندا ہے خواہش قبیلہ آخری منزل قبر تئی پچ ویندا ہے خواہش قبیلہ آخری منزل قبر تئی پچ ویندا ہے
واپس ہر کوئی عہدہ آویندے واپس ہر کوئی عہدہ آویندے میت نو دفنائی ویندا عملہ باجوں دیکھ گنو سائیں دنیا تو کیا چاہیے یا رب لک الحمد